الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل
محمد وعلى آل محمد وبارك وسلم وصل علیہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، واجب الاحترام معززات اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے اللہ کریم اپنی خاص رضا رحمت نال ان جمعۃ المبارک دے با برکت، با سعادت اور با مغفرت لمحات میری اور تہاڈی اس بر وقت حاضری نو اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ سامعین گرامی قدر، بڑے ہی اختصار دے نال نبی علیہ الصلاۃ والسلام دی رفاقت، آپ دا قرب اور آپ دا ساتھ کن لوگاں نو حاصل ہوئے گا انشاءاللہ میں عرض کراں گا۔ بھائیو، ہر مسلمان دی تمنا ہے، چاہے وہ نبی علیہ السلام دے دور دا کوئی صحابی ہے، صحابہ دے دور دا کوئی تابعی، تابعین دے دور دا کوئی تبع تابعی، محدثین دے دور دا کوئی محدث ہوئے، چاہے آج دے اس دور دا کوئی ادنا جا مسلمان کیوں نہ ہوئے، ہر مسلمان دی تمنا اور آرزو یہ ہے کہ اللہ سنو قیامت والے دن میدان محشر اندر اور جنت اندر پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ساتھ عطا فرمائے۔ بھائیو، دعا کرنا کہ اللہ میرے سمیت سانو سب نو پیارے نبی دا ساتھ عطا فرمائے۔ تو آؤ ذرا میں بڑے اختصار نال عرض کراں کن لوگاں نو پیارے نبی علیہ السلام دا ساتھ ملے گا جنت اندر یا میدان محشر دے اندر۔ جو میں آیت کریمہ پڑھی ہے، اس آیت شان نزول اندر بات موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی جنہ دا نام حضرت ثوبان، کہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ، ایک دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس دے اندر تشریف فرما اور چہرے دا رنگ اڑیا ہویا، پریشانی دے آثار نمایاں۔ تے پیارے نبی علیہ السلام نے پوچھا، ثوبان کیا بات ہے، کس بات دی پریشانی ہے؟ حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ عرض کر دے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، مینوں دنیا دی کوئی پریشانی نہیں، میں جدوں اپنے گھر دے اندر موجود ہوں، میرے بیوی بچے بھی موجود ہوندے نے، میرا سب کچھ میرے کول موجود ہوندا ہے، لیکن اچانک بیٹھیاں بیٹھیاں دل دے اندر تہاڈی یاد تازہ ہو جاندی ہے، تہاڈا رخ انور دا دیدار کرنے نو دل چاہندا ہے، تے میں فوراً مسجد اندر آ کر کے تہاڈا دیدار کر لینا، میرا سارا غم تے پریشانیاں دور ہو جاندیاں۔ لیکن آج بیٹھیاں بیٹھیاں جدوں تہاڈی یاد آئی تے نال مینوں اے بھی بات یاد آ گئی کہ اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی، دنیا تو تسی بھی چلے جانا تے دنیا تو میں بھی چلے جانا، موت میرے تے بھی آ جانی ہے، موت تہاڈے تے بھی آ جانی ہے، تے جدوں کل قیامت دا دن ہوئے گا، تسی جنت اندر انبیاء دے نال اعلیٰ مقامات تے ہوگے، تے میں اگر جنت اندر چلا بھی گیا تے نچلے درجے دا جنتی ہواں گا، تے جنت اندر میں تہاڈا دیدار کرنا چاہواں گا، میں نچلے درجے دا جنتی، تسی اعلیٰ درجے دے جنتی ہوگے، تے میں تہاڈے مقام تک نہیں پہنچ سکاں گا، تہاڈے دیدار تو محروم رہ جاواں گا۔ اس بات کو سن کر کے حضور مینوں پریشانی لاحق ہوئی ہے۔ اللہ دے پیارے نبی علیہ السلام خاموش، آپ نے کوئی جواب نہیں دیتا۔ اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا،
اللہ کریم نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اللہ کریم نے فرمایا کہ جیڑا بندہ بھی اللہ دے او دے رسول دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا، اللہ کریم اس بندے نو قیامت والے دن انبیاء دا ساتھ عطا فرمائے گا۔ اللہ اکبر میرے ویر پتہ لگیا کہ جیڑا بندہ چاہے کسے بھی دور دا ہوئے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرن والا، پیارے نبی علیہ السلام دی فرما برداری اندر زندگی بسر کرن والا بندہ قیامت والے دن جنت اندر میرے نبی دے نال ہوئے گا، پیارے نبی علیہ السلام دا قریبی ہوئے گا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا پڑوسی ہوئے گا۔ سبحان اللہ۔ تو میرے بھائیو سب تو پہلا سبب پیارے نبی علیہ السلام دی رفاقت ملنے دا، پیارے نبی علیہ السلام دا جنت اندر ساتھ ملنے دا کہ اپنی پوری دی پوری زندگی پیارے نبی دی اطاعت اندر گزارنی ہوئے گی، پیارے نبی دے نقش قدم تے چل کے وہ اپنی زندگی گزارو گے، اللہ جنت اندر پیارے نبی دی رفاقت عطا فرمائے گا۔ ان ذرا دوسرے نمبر تے غور کر دے چلے جانا، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے ان رجلا من اهل البادیات، فرمایا کہ دیہاتی لوگاں دے وچوں ایک دیہاتی بندہ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر غادر ہوندا ہے اور عرض کردا کہندا اللہ دے نبی جی مینوں دسو کہ قیامت کدوں آئے گی، قیامت کدوں قائم ہوئے گی؟ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے یہ جواب تے نہیں دیتا، آپ فرماندے قیامت دے بارے تے سوال کر رہے ہیں، مینوں اتنی بات دس وما اعددت لگا، تو قیامت واسطے تیاری کی دیئے، قیامت واسطے تو جناب ذات راہ کی تیار کیتا ہے۔ اے کہن لگا اللہ دے نبی جی میں کوئی زیادہ نیکیاں تے نہیں کی دیاں، زیادہ اعمال تے نہیں کیتے، ہاں ایک کم میں ضرور کیتا ہے کہ انی احب اللہ ورسولہ، میں ایک کم ضرور کیتا ہے، میں اللہ تے او دے رسول نال پیار کرنا، اللہ تے او دے رسول دے نال محبت کرنا۔ سبحان اللہ۔ تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا المرء مع من احببت، فرمایا او بندیا قیامت والے دن تو او دے نال ہوئے گا جے دے نال پیار کردہ ہوئے گا، جیدہ دنیا تے پیار تے محبت پیارے نبی نال ہوئے، ساری دنیا تو بڑھ کے جیدے نال اگر پیارے نبی نال محبت تے پیار ہوئے گی تے بھائیو پھر جنت اندر بھی میدان محشر اندر بھی پیارے نبی دا ساتھ مل گیا۔ ان بھائیو اسی خود فیصلہ کرنا ہے کہ اسی سب تو زیادہ محبت تے پیار کے دے نال کرنے ہیں۔ اور یاد رکھیے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت آپ دا پیار ساری کائنات نالوں بڑھ کے اگر پیارے نبی دے پیار دے مقابلے اندر کسے نو بھی زیادہ اہمیت دے دیتی، کسے نال بھی زیادہ پیار کر لیا تے یاد رکھیو پیارے نبی دا ساتھ ملنا تے دور دی گل ہے، جنت اندر جانا تے دور دی گل ہے، اس بندے دا ایمان ہی مکمل نہیں، او دا ایمان ہی قابل قبول نہیں جڑا پیارے نبی دے نال سب تو زیادہ بڑھ کے محبت تے پیار نہیں کردا۔ بھائیو پتہ ہے لگیا کہ دوسرا سبب، دوسرے او لوگ خوش نصیب جنہاں نو پیارے نبی دی رفاقت ملے گی، او لوگ پیارے نبی نال محبت کرنے والے۔ تیسرے نمبر تے نوٹ کرنا اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد
سارے کہہ دو ذرا مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مخاطب کیتا ہے. آپ فرماندے یا بنیا ان قدرت ان تصبح وتمسی فی قلبک غش لأحد. فرمایا اے انس تیری صبح بھی اس حالت اندر ہوئے, اے میرے پیارے بیٹے تیری شام بھی اس حالت اندر ہوئے کہ تیرے دل وچ کسے دے بارے حسد تے بغض تے کینہ نہیں ہونا چاہیے. تیرا دل پاک تے صاف ہونا چاہیے, نہ اپنے بہن بھائیاں دے بارے کوئی بغض کینہ ہوئے, نہ اپنے مسلمان بھائیاں دے بارے. دل بالکل پاک تے صاف ہوئے, نہ کسی دی نفرت ہوئے, نہ کسی دی کدورت ہوئے جناب, نہ دل دے اندر حسد موجود ہوئے. اپنے دل نو مکمل پاک تے صاف کر لینا. اگر یہ کر سکتے ہو تے ضرور کرو. یہ بات بیان کر کے نا اللہ دے پیارے نبی نے پھر اگلی بات بیان فرمائی. آپ فرماندے وَذَلِكَ مِن سُنَّتِي. فرمایا اپنے دل نو صاف رکھنا اے میری سنت ہے, اے میرا طریقہ ہے. آج اسی سمجھ لیا کہ صرف رفع الیدین کرنا ہی پیارے نبی دی سنت ہے, سینے تے ہاتھ بڑھنا ہے, اچھی آمین کہنا اسی صرف یہی سنتا سمجھ لیاں. جبکہ اپنے دل دے وچوں ہر قسم دی نفرت تے کدورت اپنے تمام مسلمانہ بھائیاں دے بارے دل نو صاف کر لینا. بھائیو یہ بھی پیارے نبی دی سنت ہے, یہ پیارے نبی دا طریقہ ہے. کسے مسلمان بھائی دے بارے دل دے اندر دشمنی نہیں ہونی چاہیے, او دا نقصان نہیں سوچنا چاہیے, بلکہ دوسرے بھائیاں دا فائدہ ہی فائدہ سوچنا چاہیے. آپ نے فرمایا خیر الناس لوگاں وچوں بہترین وہ بندہ ہے جڑا دوسریاں دا فائدہ سوچدا ہے, دوسریاں نو فائدہ پہنچاندا ہے. ہن پیارے نبی علیہ السلام نے یہ اپنی سنت قرار دے کر کے اگلی بات بیان فرمائی. آپ فرماندے نے وَمَنْ أَحَبَّ سُنَّتِي فَقَدْ أَحَبَّنِي وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ. فرمایا لوگو اے حسد تے بغض تو دل نو صاف رکھنا اے میری سنت ہے, اور جن نے میری سنت نال پیار کیتا, جن نے میری سنت نال محبت کی تھی, فرمایا گویا کہ انہیں میرے نال محبت کی تھی, انہیں میرے نال پیار کیتا. اور فرمایا یاد رکھو وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ. فرمایا جنہیں میرے نال پیار کر لیا, جنہیں میرے نال محبت کر لئی, یاد رکھو بندہ جنت اندر میرے نال ہوئے گا. جنت اندر جس مقام تے میں ہواں گا, جیڑا درجہ میرا ہوئے گا, اس درجے اندر میرے نال پیار کرنے والا ہوئے گا. سبحان اللہ. میرے ویرو نبی دیاں سنتاں نال پیار کرو, نبی دے طریقے نال محبت کرو. اور اے نہیں جویں ساڈے معاشرے دے اندر جیڑیاں تے اپنے مفاد دیاں سنتاں نے نا, جہدے وچ اپنا فائدہ نظر آندا ہے وہ اپنا لینے ہاں, تے جہدے وچ اپنا کوئی فائدہ نظر نہیں آندا اسی وہ چھوڑ دینے ہاں. نہیں, ہر نبی دی سنت نو اپنے سینے نال لگان والا, اپنے نبی دے ہر طریقے دے مطابق نہ انہوں محبت تے پیار دین والا بندہ بھائیو او جنت اندر پیارے نبی دا رفیق ہوئے گا. سبحان اللہ. ان چوتھے نمبر تے عرض کراں اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک صحابی حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ, حضرت ربیعہ دی سعادت دے کیا کہنے, میرے نبی دی خدمت کر دے. اور اس قدر خدمت دا جذبہ حضرت ربیعہ دے دل دے اندر کئی مرتبہ حضرت ربیعہ رات اپنے گھر نہیں جا کے سوندے, بلکہ محبوب پیغمبر دی چوکھٹ تے ہی رات گزار دیندے. یہ پتہ نہیں رات دے کسے وقت پیارے نبی نو کوئی ضرورت پیش آ جائے اور پیارے نبی مینوں آرڈر دین تے میں فوراً پیارے نبی دی خدمت
بجا لاواں، پیارے نبی علیہ السلام دی خدمت کراں، ایسا جذبہ رکھن والے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک دن حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے نبی علیہ السلام واسطے وضو دا پانی لے آئے، پیارے نبی نو وضو کروایا، پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت ربیعہ دے اس خدمت دے جذبے تو بڑے ہی خوش ہوئے۔ آپ فرماندے نے ربیعہ منگ میرے کولوں کی منگ دے، جویں اسی اپنے بچیاں چھوٹیاں نو انہاں دی خدمت دے جذبے تو خوش ہو کر کے بچیاں نو کہنے ہیں نا بیٹا منگ کی منگنا، سوال یعنی کوئی انعام دستے نو انعام کی چاہیے ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا سل ربیعہ منگ، سوال کر میرے کولو کی منگنا ہے، اس خدمت دے جذبے تے میں تینوں عطا کراں۔ تے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ دا سوال، حضرت ربیعہ دے مطالبے تو میں 100 واری قربان ہو جاواں۔ حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی دنیا دا مال نہیں منگیا، کوئی دنیا دی جائیداد تے پراپرٹی نہیں منگی، کوئی دنیا دا ساز و سامان نہیں منگیا۔ حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عرض کردے نے کہندے اسألک مرافقتک فی الجنہ، اللہ دے نبی جی میں تواڈے کولوں جنت اندر تواڈی رفاقت دا سوال کرنا ہے۔ سبحان اللہ۔ اور میرے ویرے او لوگ نے نا کہ جنہاں نو اللہ نے دنیا تے پیارے نبی دا ساتھ عطا فرمایا، میرے پیغمبر دے صحابہ کس قدر عظمت والے، کس قدر مقام والے میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین، جنہاں نو اللہ نے دنیا تے میرے نبی دا دیدار عطا فرمایا، پیارے نبی دے پیچھے نمازاں ادا کرن دی سعادت عطا فرمائی، پیارے نبی دے خطبے سماعت فرمانے دا اللہ نے موقع عطا فرمایا۔ سبحان اللہ۔ تے انہاں دی بھی تمنا تے عرض کہ جویں اللہ نے دنیا تے سعادتاں عطا فرمائیاں، اللہ جنت اندر بھی ایویں پیارے نبی دی رفاقت دا اللہ موقع عطا کر دے۔ سبحان اللہ۔ حضرت ربیعہ فرماندے اسألک مرافقتک فی الجنہ، سونے انہوں جنت اندر تواڈا ساتھ چاہیے، جنت اندر تواڈی رفاقت چاہیے۔ سبحان اللہ۔ تے میرے محبوب فرماندے ربیعہ اس تو علاوہ کوئی اور تمنا ہے تے دس۔ حضرت ربیعہ عرض کر دے کہندے نہیں نہیں اللہ دے نبی جی ایک کوئی تمنا ایک کوئی آرزو ہے کہ اللہ جنت اندر تواڈا ساتھ عطا کر دے۔ تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَأَعِنِّي عَلَى نَفْسِكَ بِكَثْرَةِ السُّجُودِ، فرمایا پھر ربیعہ کثرت دے نال سجدے کریا کر، اور محدثین دا معنی بیان کیتا ہے سجدے تو مراد نفلی نماز ہے، کثرت دے نال نوافل پڑھیا کر، کثرت دے نال جدو نوافل تیرے نامہ اعمال اندر ہون گے اللہ اے دی برکت نال تینو جنت اندر میرے نبی دی رفاقت عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ تو لہذا میرے ویریو اہتمام کرو، نمازاں تو پہلے بھی نوافل، نمازاں تو بعد بھی نوافل، اور اگر اللہ موقع ادا کرے تے رات دے وقت اٹھ کر کے تہجد دی نماز ادا کریا کرو۔ میرے بھائیو کثرت دے نال نفل پڑھنا یہ دے ہور بھی بہت سارے فائدے نے، لیکن سب تو بڑا فائدہ جڑا بندہ زیادہ تو زیادہ نفلی نماز پڑھتا ہوئے گا اللہ انہوں جنت اندر پیارے نبی دا پڑوس عطا فرمائے گا، اللہ پیارے نبی دی رفاقت عطا فرمائے گا۔ دعا کرو اللہ میرے سمیت سانو سب نو جنت اندر اور میدان محشر اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی رفاقت عطا فرمائے۔ سبحان اللہ۔ ان 5ویں نمبر تے نوٹ کر دے چلے جانا، حضرت ابو ثعلبہ الخشنی رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہندے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان احبکم الی واقربکم منی فی الآخرۃ محاسنکم اخلاقا، فرمایا لوگوں میرے نزدیک سب تو زیادہ پیارے تواڈے وچوں مینوں سب تو زیادہ محبوب اور قیامت والے دن تواڈے وچوں سب تو زیادہ میرے قریبی وہ لوگ ہون گے جنہاں دے اخلاق اچھے ہون گے۔
اچھے بول بولن والے ہیں، خندہ پیشانی دے نال لوگاں نال ملن والے، اچھا برتاؤ لوگاں دے نال کرن والے، اچھیاں اچھیاں باتاں زبان تو نکالنے والے، اچھے اخلاق دا مظاہرہ کرنے والے. فرمایا تواڈے وچوں سب تو زیادہ میرے قریب وہ لوگ ہون گے فی الآخرت قیامت والے دن جنہاں دا اخلاق اچھا ہوئے گا. اور نال دوسرے نمبر تے پیارے نبی علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے وَإِنَّ أَبْغَضَكُمْ إِلَيَّ، فرمایا میرے نزدیک سب تو زیادہ نفرت دے قابل وہ لوگ نے جڑے نفرت دے قابل وہ لوگ نے. اور نال پیارے نبی نے فرمایا وَأَبْعَدَكُمْ مِنِّي، تواڈے وچوں سب تو زیادہ میرے تو دور وہ لوگ ہون گے جنہاں دے اخلاق برے ہون گے. برے اخلاق والے، گالاں کڈن والے، جھوٹ بولن والے، اپنے دوستاں نو، اپنے قریب بہن والے، اپنے ہمسایاں نو تنگ کرن والے، نجائز جناب انہاں نو ستان والے لوگ جڑے برے اخلاق دا مظاہرہ کر دے. فرمایا اے میرے سب تو زیادہ دور ہون گے اور اے سب تو زیادہ میری نفرت دے قابل وہ لوگ نے جنہاں دا اخلاق اچھا نہیں. اور میرے پیارے بھائیو، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پوری زندگی نو میرے تو آڑے واسطے نمونہ بنایا. اور بھائیو سب تو زیادہ اللہ دے پیارے نبی دی سیرت دا نمایاں کردار آپ دا حسن اخلاق ہے، آپ دا لوگاں دے نال اچھا برتاؤ ہے. لیکن آج افسوس ہے جس قدر پیارے نبی نے حسن اخلاق دا نمونہ پیش فرمایا، آج اسے نبی دے ماننے والے اس قدر اپنے برے اخلاق دے مالک نے لوکاں نال دھوکھا تے فراڈ اسی اتنا زیادہ کرنے ہاں کہ الامان والحفیظ ہے، لوگاں نو تکلیف اتنی زیادہ پہنچانے ہاں، لوگ ساڑے تو اتنے زیادہ تنگ نے کہ سانو کوئی اپنے قریب بٹھانا پسند نہیں کرتا. جبکہ میرے تیرے محبوب آقا علیہ السلام دا اخلاق ہو جیا، آپ دا برتاؤ ہو جیا کہ جیڑا ایک واری میرے پیغمبر دے قریب بیٹھ جاندہ اپنی باتاں سن لیندہ اور ساری زندگی واسطے پیارے نبی دا گرویدہ ہو جاندہ، آپ علیہ السلام دا قریبی بن جاندہ. بھائیو آج ضرورت ہے میرے تواڈے واسطے معاشرے دے اندر پیارے نبی علیہ السلام دے مکمل اخلاق نو اپنایا جائے تاکہ اسی قیامت والے دن پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ساتھی بن سکیے، پیارے نبی دے پڑوسی بن سکیے. ہن جناب چھٹے نمبر تے غور کرتے چلے جانا، اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاۃ. فرمایا میرے محبوب علیہ السلام نے کہ لوگوں قیامت والے دنوں بندہ سب تو زیادہ میرے قریبی ہوئے گا، وہ بندہ سب تو زیادہ میرے نیڑے ہوئے گا جڑا بندہ کثرت دے نال میرے تے درود پڑھدا ہوئے گا. سبحان اللہ. اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں اپنے زندگی دے معاملات اندر اپنے سارے معاملات نپٹان دیاں ہویا کثرت دے نال پڑھدا ہوئے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد. جڑا بندے دا وظیفہ بن جائے گا کثرت دے نال نبی تے درود پڑھدا ہوئے گا، اللہ انہوں قیامت والے دن پیارے نبی دے قریبی کر دوے گا، پیارے نبی علیہ السلام دا پڑوسی بنا دوے گا. سبحان اللہ سبحان اللہ. اور مزید توجہ کرنا 7ویں نمبر تے او خوش نصیب لوگ جنہاں نو میرے نبی دی رفاقت ملے گی. آپ علیہ السلام نے فرمایا من علی جاریتین حتی تبلغ جاء یوم القیامت آنا وہوا. میرے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ 2 بیٹیاں دی کفالت کرے گا، 2 بیٹیاں دی پرورش کرے گا، اتنی دیر تک پرورش کرے گا کہ وہ بالغ ہو جان. اللہ اکبر. یتیم بچیاں دی 2 یتیماں دی اللہ اکبر 2 بچیاں یتیم بچیاں دی کفالت کرنے والا بندہ فرمایا وہ قیامت والے دل ایویں آئے گا کہ جویں 2 انگلیاں کٹھیاں نے ایویں میں تے او بندہ جنت اندر ایویں کٹھیاں ہوواں گے.
سبحان اللہ, 2 یتیماں دی کفالت کرن والا. اور اسی طرح دوسری روایت اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہ اختان, کہ جس بندے نو اللہ نے 2 بہناں عطا کی دیاں اور وہ بندہ 2 بہناں دی کفالت کردا رہا, سبحان اللہ, 2 بہناں دی تربیت کیتی یا 2 بیٹیاں دی تربیت کیتی ہے, اللہ کریم اس بندے نو جنت اندر میرا ساتھ عطا فرمائے گا. ایویں میرے بھائیو یتیماں دی کفالت کرن والا, یتیم نو جناب دے سر تے سایہ شفقت رکھن والا, جناب یتیم دی مکمل کفالت کرن والا, اللہ دے پیارے نبی علیہ السلام نے فرمایا آنا وکافل الیتیمی, میں اور یتیم دی کفالت کرن والا ایویں جنت اندر کٹھے ہوواں گے جویں اے 2 انگلیاں کٹھیاں نے. سبحان اللہ بھائیو, کتنی آسانیاں کتے بیٹیاں دی کفالت کرن تے پیارے نبی دی صفات, پیارے نبی علیہ السلام دا ساتھ جنت اندر ملدا پیا ہے. اور جناب کتے کسے یتیم بچے, اور پیارے نبی علیہ السلام نے حدیث اندر فرمایا یتیم اپنا ہوئے یعنی اپنا قریبی رشتہ دار ہوئے تاویں تے کسے غیر دا یتیم ہوئے, کسے بگانے دا معاشرے اندر کوئی یتیم بچے انہاں دی کفالت کر لے, یتیم کوئی بھی ہوئے او دی کفالت کرن دی وجہ تو اللہ کریم اس بندے نو جنت اندر پیارے نبی دا پڑوسی بنا دے گا. سبحان اللہ سبحان اللہ. ہن میرے بھائیو ذرا 9ویں نمبر تے غور کردے چلے جانا کہ اللہ پیارے نبی علیہ السلام دا ساتھ کن لوگاں نو عطا فرمائے گا. آپ فرماندے نے التاجر الصدوق الامین, کہ ایسا تاجر جڑا تجارت کردا ہے تے سچائی نال کردا ہے, سچ بول کے تجارت کردا ہے, سچ بول کے اپنا سودا بیچدا ہے. لیکن ساڈے معاشرے دی حالت تے کیفیت یہ ہو گئی ہے, بڑے بڑے تاجر بندیاں کولوں اس بات سنی گئی ہے کہ یار جنی دیر تک جھوٹ نہ بولیے ساڈی تجارت ہی نہیں ہوندی ہے, جب تک اسی غلط بیانی نہ کریے ساڈا کاروبار ہی نہیں چلدا. اللہ اکبر بھائیو, اسے وجہ کر کے آج ساڑے کاروبار دے اندر, رزق دے اندر, گھر بار دے اندر بے برکتی ہی بے برکتی ہے. آج کسے چیز دے اندر برکت نظر نہیں آندی, کیونکہ آج ساڑا یہ جناب ایک ساڑی بات بن چکی ہے کہ جناب جب تک اسی دھوکھا نہ کریے, فراڈ نہ کریے, اور یقین کرو جا کر کے دیکھو ساڑیاں منڈیاں دے اندر اور بازاراں دے اندر کس قدر ملاوٹ ہے, ہر چیز دے اندر ملاوٹ موجود ہے. اور یقین کرو ساڑے پاکستان دے اندر, یہ صرف پاکستان دے اندر یہ جناب خالص چیز ملے گی ہے, خالص دیسی کیوں, خالص دودھ, ورنہ باہر دے ملکاں دے اندر ایسا لفظ کتے بھی نہیں ملتا, کیونکہ انہاں لوگاں دے اندر خالص چیز موجود ہے, خالص بیچ دے نے, خالص لیندے نے, اس واسطے انہاں نو خالص لکھن دی ضرورت پیش نہیں آندی. ساڑے معاشرے دے اندر ایک خالص لکھن دی ضرورت کیوں پیش آندی ہے کہ آج ساڑے معاشرے اندر ملاوٹ ہی ملاوٹ, ہر چیز دے اندر ملاوٹ, اور 2 نمبری ہی 2 نمبری ہے. اس سے وجہ کر کے بھائیو ساڑا معاشرہ بد امنی دا بھی شکار ہے اور معاشرے دے اندر بے برکتی بھی ہے. آؤ بھائیو عرض کرنا چاہنا نبی علیہ السلام دی اگر تاجر بھائیو, دکاندار بھائیو, سودا سلف بیچنے والے میرے بھائیو, اگر جنت کمانا چاہندے ہو اور اپنے پیغمبر محبوب پیغمبر دا ساتھ چاہندے ہو تے تجارت کرو, سچائی دے نال تجارت کرو, امانت داری دے نال تجارت کرو. ایدہ فائدہ کی ہوئے گا. اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء. اللہ دے پیارے نبی نے فرمایا لوگو ایسا تاجر سچ بولن والا, سچ بول کے تجارت کرنے والا, امانت داری نال تجارت کرنے والا, ایسا تاجر قیامت والے دن انبیاء دا ساتھی ہوئے گا, انبیاء دا ساتھی, صدیقین دا ساتھی, شہداء تے نیک لوگاں دا ساتھی ہوئے گا. سبحان اللہ. میرے بھائیو امانت داری تے سچ بول کر کے پیارے نبی علیہ السلام دا ساتھ ملے گا. سبحان اللہ. اور 10ویں نمبر تے میرے ویرو اگر چاہندے ہو پیارے نبی دی جنت اندر پیارے نبی دی جنت اندر پڑوس مل جائے, میدان محشر اندر پیارے نبی دا ساتھ مل جائے, تو بھائیو اللہ کو دعا کریا کرو
حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ مسند احمد اندر یہ دعا دے الفاظ موجود نے کہ اللہ کو دعا کریا کرو کہ یا اللہ سانو سونے پیارے نبی دا ساتھ عطا فرما. بھائیو جڑا دعا کردا رہے گا اللہ کریم اس بندے نو بھی جنت اندر پیارے نبی دی رفاقت عطا فرمائے گا. اللہ کریم دا قرآن اعلان کر رہا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اللہ دے حضور دعا ہے بڑے اختصار دے نال میں 10 جناب اسباب ذکر کیتے کہ جیرے عمل کرنے دے نال اللہ پیارے نبی دا ساتھ عطا فرمائے گا. دعا کرو اللہ میرے سمیت سانو سب نو قیامت والے دن پیارے نبی علیہ السلام دا پڑوسی بنائے, آپ دا قرب عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.